لب میرے چپ اشارے نہیں کردا لب میرے چپ اشارے نہیں کردا وفاواں تو پوچھ لو وفاواں تو پوچھ لو وفادار کون وفا اوے اپنے گریبان چاہ کے ویکھ لا وفاواں تو پوچھ لو وفادار کون ود کے نبی لگیاں توڑ نبھائی جاندا ساڈا سونا نبی لگیاں توڑ نبھائی جاندا ساڈا سونا نبی مندیاں نو گل نال لائی جاندا بدواں نو گل نال لائی جاندا ساڈا سونا نبی رب دے سارے نبی گنیالا میرے نبی دا ہر موجدہ نرالا میرے نبی دا ہر موجدہ نرالا موجدہ نرالا پتھرانو کلمے پڑھائی جاندا پتھرانو کلمے پڑھائی جاندا ساڈا سونا نبی اللہ اکبر ذات محترم اس دی انگلی دا جے ہووے اشارہ چن ٹوٹ کے جڑ جاندا دوبارہ چن ٹوٹ کے جڑ جاندا دوبارہ چن ٹوٹ کے جڑ جاندا دوبارہ انگلاں چو چشمے چلائی جاندا انگلاں چو چشمے چلائی جاندا ساڈا سونا نبی اللہ دے نبی تے نال بڑا پیار کیتا ہے تم ہی اب پیار کر میرے نبی نال چھڈ شراباں نو چھڈ زناکاریاں نو چھڈ میرے نبی دی سنت نو ترک کرن نو چھڈ اللہ دے رسول دیاں نافرمانیاں اوے پیار نہ محبت دا جواب محبت اندر دیا کر آج چھوٹا جا مسئلہ بن جائے نا تے تو روڑ تے نکل کے بڑے نعرے مارنا ہے حرمت رسول تے جان بھی قربان ہے حرمت رسول نبی دی محبت دے اندر موت بھی قبول ہے اوے کی کرنی ہے تو نبی دی محبت دے موت قبول ایڈے ایڈے وڈے دعوے کرنا ہے تے اپنے چہرے تے چار وال میرے نبی دی سنت دے سجان واسطے تیار نہیں کی فائدہ تیریاں محبتاں دا کی فائدہ تیرے نعریاں دا کی فائدہ تیرے دعویاں دا اگر تیری بیٹی پردے دی پابند نہیں کوئی فائدہ نہیں پھر تیرے دعویاں دا اگر تیرے گھر دے اندر فلماں تے ڈرامیاں تو بغیر گل ہی کوئی نہیں کی فائدہ ہے پھر تیرے نعریاں دا اگر تیرے گھر دے اندر اللہ دے قرآن دی تلاوت نہیں تیریاں بیٹیاں تیرے بیٹے نمازی نہیں پھر کوئی فائدہ نہیں تیرے نعریاں دا اس واسطے مسلمان بھائیو آؤ وقت دا تقاضا ہے اللہ دے رسول نال وفا کرو اللہ دی قسم ایتھے بھی کامیاب ہو جاؤ گے اوتھے بھی کامیاب ہو جاؤ گے کیونکہ میرے نبی نے بڑی وفا کیتی ہے تے وفا دے بدلے وفا ہی ہونی چاہیے پیار دے بدلے پیار ہی ہونا چاہیے لو پھر جاندیاں جاندیاں میرا سلام لے لو اللہ اکبر حضرات محترم ود کے نبی جی تو غم خار کون ود کے نبی جی تو غم خار کون کسے نال کردہ انج پیار کون ود کے نبی جی تو غم خار کون رخ مصطفیٰ دی زیارت دا یارو رخ مصطفیٰ دی زیارت دا یارو صحابہ تو ود کے طلبگار کون ود کے نبی جی تو غم خار کون ایک جملہ پڑھن لگا تے جناب سمجھداراں سمجھ آ جانا ہے تے پوری تقریر دا نچوڑ شاید اس جملے اندر تہاڈے سامنے واضح ہو جائے میرا اللہ اکبر لب میرے چپ اشارے نہیں کردا لب میرے چپ اشارے نہیں کردا وفاواں تو پوچھ لو وفاواں تو پوچھ لو
وفادار کونے وفا اوے اپنے گریبان چا کے ویکھ لا وفا ماں تو پوچھ لو وفادار کونے وعد کے نبی جی تو غم خار کونے سب نام پیارے نبی آمدے ہے بکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ مولا دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبی آمدے ہے بکھرا نام محمد دا اونو مالو زر دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تے شایاں بھول ویندے زر مال تے شایاں بھول ویندے جو بندا غلام محمد دا سب نام پیارے نبی آمدے اللہ دے سارے ولی آمدے ہے بکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرامی وار کے تن دیاں لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبی آمدے ہے بکھرا نام محمد دا مارا تے مارا تھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبی آمدے ہے بکھرا نام محمد دا سنگ دلی وی کول گیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی رات نو لک لک کے دشمن وی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبی آمدے ہے بکھرا نام محمد دا ایک دعائیہ جملہ پڑھن لگا امام تازہ ہو جائے گا جیدہ جیدہ دل کرے دعا قبول کران واسطے آمین کہہ لیا جی اے حسیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا بلوا لے اپنے گھر مولا جہاں ویکھے مدنی او منظر جہاں ویکھے اے مجمع او منظر جتے ہے آرام محمد
محمد دا سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا اگلا جملہ میرے نال مل کے پڑھو محبت دا اظہار ہوئے تے دنیا نو پتہ لگے غلط فہمیاں دا دالا ہو جائے اللہ دے بعد زمانے وچ مولا دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم